آہدے ہن بھئی جمعے دا روزہ جیہڑا نا، بڑا ہی اوکھا کھڑدا، بڑا تتا روزہ ہوندا ہے۔ اس دیہاڑے دیو وی جس ٹائم نکلدا ہے نا، اکھے کڈھدا ہے۔ ایہہ تے گل ہو گئی اتھوں تائیں ٹھیک۔ پر مینوں تے اس گلے دا سرگی پتہ لگ گیا، جس ٹائم محمد حسین میرے نال بہہ کے سحری کیتی آہی بھئی اج میرا جیہڑا دیہاڑا ہے نا، اوہ اج جد تک کھڈا نہیں نکلنا۔ تے اوہ تاں تہاڈے سامنے صورتحال ہے۔ بھئی میرا دیہاڑا اجے تائیں انج ہی پیا ویندا بھئی ہک جاتک نوں سانبھ تے دوجے جاتک نوں سانبھ، ایہہ ہی کہانی میرے سامنے آئی۔ اخیر میں بابے یارے نوں آکھیا، جے جاندا بابا میری چوک چھڑا، چل پٹھے ہل چلیے۔ میں تے جاتک سانبھ سانبھ کے ہوں یب گیا دھمی دا۔ خیر، اسی گئے آں نال پرا کالونی ساڈے ڈیرے تے، اسی اتھے ساڈے جیہڑے پٹھے نا، اسی تھوڑے اگیترے وڈھ لین، نکا ہی لو تے چپا چپا پٹھے ہن وڈھ لین۔ اتھے کئی بندے وچ جیہڑے نے پٹھے چوری وڈھ لیندے نے۔ میں آکھیا بھئی کسے نوں آکھن نال چنگا ہے، اسی اپنے پٹھے پہلے ہی کنج لویے۔ جنج کہ میں تہانوں اتے دسیا بھئی اج جیہڑا دیہاڑا ہے نا، اوہ دسدا پیا بھئی گرم دیہاڑا، پسینہ میرا جیہڑا نا چوندا پیا ہے۔ تے گھاہ لین دا ہن دل ہے کمادے چلیے، تے کماد ساڈا انج ہے نا، ایہدی پتری انج کنڈے نہیں جیویں ہوندے، ایڈا گندا تے بھیڑا کماد میں اپنی حیاتی چ نہیں ویکھیا۔ کماد بابے یارے وڈھیا، مگر سکوٹر تے جوڑیا، اے ہن لے کے پئے ویندے آں کماد۔ ہن ہک پھیرا ہور رہ گیا وے، او وے ساڈی اریوں۔ ہن ٹر پئے اریوں لین، پر تہانوں ہک گل دساں، پر روزہ نہیں جیہڑا، اج دا وا بڑا تتا ہے جوانو۔ خیر، ہن ہو گیا جمعے the time, میں، حسین تے وڈکے ہوری ٹر پئے جمعہ پڑھن واسطے۔ مسیتی پئے ویندے آں۔ میں مسیتی جیہڑی اتھے جیہڑی ساریاں نوں وڈی چس ویکھی نا ڈیرے دی مسیت وچ، میں آہدا پنجابی چ گل آہی جو کجھ آہی، بڑی چس آئی۔ مولوی جیہڑیاں گلاں کیتیاں نا ٹھوس جٹکی پنجابی وچ، اینج لہراں بہراں کر دتیاں۔ جمعہ پڑھیا، وڈکے ہوری آکھیا ہن چلیے قبرستان، اتھے میرے پھپھڑاں دی وی قبر ہے، میرے چاچو ہوراں دی وی قبر ہے، تے نال میری دادی اماں ہوراں دی وی قبر ہے۔ میرے دادے ہوراں دی قبر تے بھلو والے اتھے کوئی نہیں۔ تے اسی آ گئے آں قبرستان۔ اج میں، حسین تے ابو تریواں رل کے، ترے پیڑھیاں میری دادی دیاں انہاں دے پیراں وچ بیٹھیاں ہوئیاں ہن۔ تماکو کو تھوڑا گوڈی کرنا رند آہی، جیویں کہ مڈھ بنی وے دھمی دا۔ حسن صاحب چائے پھردے ہن، حسین صاحب وی نال ہی ہن۔ اتھے تماکو دی گوڈی وڈکے ہوری آ کے پکڑدے ہن۔ گوڈی کر کے سارے کیارے کلیئر کر چھڈن۔ کئی دیہاڑیاں دی گوڈی پکڑدے اس، اللہ کیتا مک گئی ہے۔ اتھے ویڈیو مکاندے، ملدے ہیں نویں ویڈیو نال۔ اپنا ڈھیر ڈھیر خیال رکھیا، رب راکھا۔